السلام علیکم۔ اچھا جی، مریم نواز دی لاش برآمد ہو گئی اے۔ مریم نواز نوں کیہنے قتل کیتا، کس طرح قتل کیتا، اوہدی لاش کتھوں برآمد ہوئی اے، ساری تفصیل تہانوں میں دسدا واں۔ تھانہ بھوآنہ دے علاقے دے وچوں 3 دن پہلے 6 سالہ مریم نواز نام دی بچی جیہڑی اے، اوہ اچانک کھیلدے ہویاں لاپتہ ہو گئی۔ 3 دن بعد گھر دے لاگے مٹی دا اک ڈھیر لگا ہویا سیگا، اوہدے کولوں مریم نواز دی لاش برآمد ہو گئی۔ جس طرح ہی مریم نواز دی لاش برآمد ہوئی اے، فوری طور تے D S P, S H O تے متعلقہ پولیس موقعے تے پہنچی اے۔ پولیس دا ایہہ کہنا وا کہ 3 دن پہلے ایہدے اغوا دا پرچہ جیہڑا نا اوہ اسیں درج کر لیا سیگا تے پولیس نے اور لواحقین نے پوری کوشش کیتی اے کہ مریم نواز نوں لبھ لئیے، لیکن اوہ نہیں لبھ سکی۔ اج اوہدی لاش برآمد ہو گئی اے۔ ایہتے پوری تحقیقات کیتی جائے گی کہ مریم نواز نوں کیہنے قتل کیتا، کیوں قتل کیتا۔ ایف I R ہو گئی اے۔ اک واری ایف I R پڑھ کے تہانوں سنا دئیے، فیر تہانوں پتہ لگ جائے گا کہ مریم نواز نوں اغوا کیتا گیا سیگا یا مریم نواز نوں ویسے کسے نے قتل کر دتا۔ تھانہ بھوآنہ ہیگا جی، ضلع ہیگا چنیوٹ۔ ایہہ کہندے جی، بخدمت جناب ایس ایچ او صاحب، میرا نام ہیگا جی محمد نواز، میں جی صدیقیہ کالونی بھوآنہ دا رہن والا واں۔ نامعلوم ملزمان دے خلاف مقدمہ درج کیتا جاوے۔ مورخہ 10/3/2026، تقریباً 1 وجے دختر مریم نواز، عمر 6-7 سال، گھر دے باہر کھیلدی پئی سی۔ کافی دیر گھر نہ آئی تے سانوں تشویش لاحق ہوئی کہ ساڈی بچی نوں کوئی اغوا کر کے لے گیا وا۔ اسیں جناب عالی لبھدے لبھدے رہے، لہٰذا نامعلوم ملزمان دے خلاف مقدمہ درج کر کے مریم نواز نوں لبھیا جاوے۔ لیکن پولیس نہ لبھ سکی، لواحقین نہ لبھ سکے، اہلِ محلہ والے نہ لبھ سکے۔ افسوس دے نال اج 6 سالہ مریم نواز دی لاش لبھ گئی تے گھر دے وچ کہرام مچ گیا۔ پولیس دا ایہہ کہنا وا کہ ایہدی تفتیش کیتی جائے گی کہ اصل حقائق کی آ۔ میں ایتھے گزارش کراں گا وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز نوں کہ میڈم، خواتین، بچے تہاڈی ریڈ لائن آ۔ ایس بچی نوں کیہنے قتل کیتا، کیوں قتل کیتا تے کس جگہ تے جا کے قتل کیتا، ایہدیاں تحقیقات تسیں کروانیاں وا۔ ایہدا نوٹس لیا جاوے اور آر پی او فیصل آباد سہیل اختر سکھیرے نوں کہیا جاوے کہ ایہدے ملزمان نوں فوری گرفتار کرو۔ بہت شکریہ۔